شان ثانی اثنین دوجا دو دے وچوں ایک کتاب صلی اللہ علیہ وسلم دوجا حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ انہاں دو دے وچوں پہلا تا میرا پاک پیغمبر ہے تے دوجا نمبر پاون والا صدیق اکبر ہے۔ دوجا دو دے وچوں کون ہے؟ صدیق اکبر۔ کہ معلوم ہویا یعنی میرے پاک پیغمبر تو بعد میری پاک پیغمبر دی زندگی مبارکہ دے اندر میرے اللہ نے دوجا فرمایا ہے ثانی اثنین، تے میرے پاک پیغمبر نے اپنی زندگی مبارکہ دے اندر ابو بکر صدیق نو اپنے مسلح دے اتے امام چا بنایا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے بنایا انہاں دو دے وچوں دوسرا، پہلا نہیں دوسرا۔ کہ معلوم ہویا کہ میرے پاک پیغمبر تو بعد اگر نمبر ہے تا کو صدیق اکبر رضی اللہ۔ دنیا جو بھی کوشش کرے عداوت صدیق دے اندر، عداوت صحابہ دے اندر، بغض صحابہ دے اندر جو کچھ بھی دنیا زور پھیلاوے، ایڑی چوٹی دا زور پھیلاوے، پر صحابہ دا جو شان تے عظمتاں تے فضیلتاں ہین اکو اس نو ہٹا تے ختم نہیں کر سکتے۔ اس واسطے ابو بکر صدیق پریشان ہے تے میرے پاک پیغمبر اس غار دے اندر ایک نانگ آیا ہے، دسا ہے، لیکن ابو بکر صدیق نے اپنا پیر نہیں ہلایا، ڈانگ نانگ مارا، عاشق پچایا، عاشق نہ پیر اصلوں ہلایا، سائنوں نہ بالکل ندروں جگایا، تکلیف دکھ دی خود پئی پجائیے، اج رات مشکل ہجرت دی آئیے، صدیق چلیے سانگا خدائیے۔ حضرت ابو بکر صدیق نو مقام ہے، حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ بے قرار لیکن اپنا پیر نہیں ہلایا، جو میرے نبی دے آرام دے اندر خلل آونے، بالآخر میرے پاک پیغمبر بیدار ہوئے، کہ جب بیدار ہوئے صدیق اکبر دے کولوں محسوس ہویا ہے، بے قراری محسوس ہوئی ہے۔ میرا دوست بزرگا اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے او میرا یار صدیق تو پریشان کیوں ہے؟ کیوں جو اللہ تبارک و تعالی نے میرے پاک پیغمبر نو اے شان عطا فرمایا ہے، اے مقام عطا فرمایا ہے کہ اپنے یاراں دا رونا میرا پاک پیغمبر برداشت نہ کر سکے۔ اے امیر ہن، اے لیڈر ہن، اے عظیم شخصیت ہے کہ بھاویں مرد ہے یا عورت ہے، میرے پاک پیغمبر نو انہاں دا رونا پسند ہے، انہاں دی تکلیف پسند ہے، لیکن آج پارٹی بچاونی ہے، 10 بندہ نو اپنے ٹینکر دے تلے رگڑی ونجو خیری، اپنے صحافی برادری نو رگڑی ونجو خیری، لوگاں نو رگڑی چنڈے ہو، قوم نو پیسی چنڈے ہو، رگڑی چنڈے ہو، میری سیاست زندہ باد، میری لیڈرنگ زندہ باد۔ نانا میرا دوست بزرگا اے تا ریاست مدینہ دے ناریا، اے ریاست مدینہ ہے کہ اگر کوئی عورت روندیاں ونیا، کوئی مرد روندیاں ونیا، میرا پاک پیغمبر انہاں دا رونا پسند دیکھ ہی نہ سکتے، برداشت بھی نہیں۔ حضرت صدیق اکبر نے ماجرہ بیان کیتا، میرے پاک پیغمبر نے فرمایا پریشان نہ ہو، لا تحزن،
داواں سپارہ سورت توبہ شریف ہے میرا دوست بزرگا، غمگین نہ ہو پریشان نہ ہو میرا یار صدیق اکبرہ، کیوں اللہ دے پاک پیغمبر آکے دشمن جو سر دے ہوتے آئے کھڑے اگر انہاں اپنے پیران دو ڈٹھا چاہ تائے اللہ دے پاک پیغمبر اسا نظر آوے سو، میں نو اپنی جان دی پرواہ نہیں میرا پاک پیغمبر، میں کو تتوادی پرواہ اللہ دے پاک پیغمبر۔ میرے پاک پیغمبر نے فرمایا اے ابو بکر پریشان نہ ہو، ان اللہ مانا، بے شک اللہ تبارک و تعالی اس دی رحمت اس دی مدد تے اس دی نصرت میں محمد دے نال نہیں اساں دوہاں دے نال۔ وہی اصحاب موسیٰ پر حضرت موسیٰ علیہ السلام آدھے ان معی یا ربی، لیکن یہی میرے پاک پیغمبر دے یار صدیق اکبر دا شان کہ اللہ دے پاک پیغمبر نے فرمائے میرا یارا لا تحزن ان اللہ مانا، بے شک اللہ تبارک و تعالی ساڈے نالے۔ تے جب بھروسہ انسان دا اللہ دی ذات ہوتے ہوئے بھاویں نبی کیوں نہ ہوئے بھاویں صحابی کیوں نہ ہوئے بھاویں ولی کیوں نہ ہوئے، اگر بھروسہ اللہ دی ذات ہوتے ہوئے تے نعرہ اے ہوئے مشکل کشا اللہ، حاجت روا اللہ، مختار کل اللہ، مرضی دا مالک اللہ، سب کچھ کرنے والا اللہ، زندگی تے موت دا مالک اللہ، روزی رساں اللہ، عبادت دے لائق اللہ، سجدہ دے لائق اللہ، دعا پکار دے لائق اللہ، نظر و نیاز دے لائق اللہ، منتاں منوتیاں دے لائق اللہ، ہر قسم دی عبادت دے لائق صرف اور صرف اللہ تبارک و تعالی، کیوں جو ساڈا حامی و ناصر بھی اللہ، مددگار بھی اللہ، سب کچھ کرنے والا متصرف الامور بھی اللہ، عالم الغیب بھی اللہ، بچاون والا بھی اللہ، مینوں بچاون والا بھی اللہ، عالم نو بچاون والا بھی اللہ، ولی نو بچاون والا بھی اللہ، صحابی نو بچاون والا بھی اللہ، نبی نو بچاون والا بھی اللہ، تے سید الانبیاء نو بچاون والا بھی ایک اللہ۔ اے اشاعت التوحید و سنت دا سبق کے اور درس سے میرا دوست بزرگا، اس واسطے اسا کو چاہیے ہے کہ جب تعلق ہے اشاعت التوحید و سنت دے نال تعلق اللہ دے قرآن دے نال، تعلق میرے پاک پیغمبر دے صحیح فرمان دے نال، تو یاد رکھو قرآن نو بھی نہیں چھوڑنا، میرے پاک پیغمبر دے صحیح فرمان نو بھی نہیں چھوڑنا، میرے پاک پیغمبر دی سنت نو بھی نہیں چھوڑنا، شریعت نو بھی نہیں چھوڑنا۔ اے حق ہے میرا دوست بزرگا، نبی دا بیان حق ہے، نبی دا اعلان حق ہے، نبی دی سنت حق ہے، نبی دی شریعت حق ہے، نبی دا کو قرآن حق ہے، تے جاندے کولو اللہ دا قرآن ہوئے، نبی دا صحیح فرمان ہوئے، او دا عقیدہ قرآن والا، او دا نظریہ قرآن والا، اس دا ایمان قرآن والا، اس دا کردار قرآن والا، اس دا گفتار قرآن والا، او ہگ ہے تا حق والا، او جماعت ہے تا حق والے۔ اس واسطے میرا دوست بزرگا اشاعت التوحید و سنت او واحد جماعت ہے کہ جہاں مشن بھی اللہ دا قرآن ہے، میرے سونے نبی دا فرمان ہے۔ جھوٹیاں روایتاں تے موضوع تے من گھڑا تے کسے اگو انہاں دے کولوں نفرت ہے، قرآن نال محبت ہے۔ اللہ قرآن و سنت دے مطابق عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔